بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال آ سجناں جی مترو، ٹھیک ٹھاک ہو؟ میں امید کرنا کہ تسی اللہ پاک دے فضل، کرم، شکر، رحمت دے نال بالکل ٹھیک ٹھاک ہووو گے۔ میں تہاڈا اپنا اشفاق احمد اور تسی دیکھ رہے ہو پنجابی آفیشل ٹی وی۔ اج دے ولاگ دا کرنے آغاز۔ ولاگ شروع کرن توں پہلوں میرے چینل نوں سبسکرائب، فالو تے بیل آئیکن دے بٹن نوں ضرور پریس کر لیو تاکہ میری مزید نیو ویڈیو دا نوٹیفکیشن با آسانی سب توں پہلے تہاڈی سکرین تے پجے۔ تے اج تہانوں اک بھرا گیری دی گل سنانے آں، بھرا گیری دا پرانا اک واقعہ سنانے آں، پرانا اک قصہ سنانے آں۔ اوہ کسے نے پنڈ وچ کوئی ضعیف آدمی سی، اوہدے دو پتر سن۔ اوہناں نے دوواں نوں بلایا تے کہندا اے، یار، ایہہ تے دنیا دا نظام چلدا آیا اے کہ بھرا بھرا وکھ ہوندے نیں، تے جیہڑا کوئی پیلی بنا میرے نام اے، تہاڈا اپنے جیوندیاں جیوندیاں تہاڈے نام میں کروا دینا، تاکہ تسی بعد چ لڑو بھڑو نہ۔ اوہناں نے آکھیا، ابا جی، تسی گل بڑی صحیح کیتی اے۔ چلو خیر آئے، اوہناں نے جنی جنی جائیداد، جنی جنی پیلی اوہناں دے حصے چ آندی سی، اوہناں نے اونی نکے نوں دے دتی تے اونی کو وڈے نوں دے دتی، یعنی کہ تقسیم کر دتی، برابر برابر پیلی بنا دے دتا۔ پیلی بنا ونڈن توں بعد، تقسیم کرن توں بعد اللہ پاک دی رضا ہوئی، اوہ بابا ہوری دنیا توں انتقال کر گئے، رخصت ہو گئے، فوت ہو گئے۔ اوہ جناب دوناں نے جناب اپنی اپنی پیلی وچ کنک شنک راہی۔ چلو کنک شنک وڈی ہوئی، وڈھن تے آئی، پھلن تے آئی، اوہناں نے نا کنک شنک کترا کے تے اپنی اپنی پیلی چ نا بول لا دتے۔ بول پرانے زمانے تہانوں پتہ پیلیاں چ بول لگدے ہوندے سن، بول لا دتے۔ اوہ نا گھر چلا گئے۔ رات نوں نا لیٹیا ہویا سی وڈا۔ وڈے نے سوچیا کہ یار، میرا نکا بھرا آیا اے، میرے پتراں بجا آیا اے، تے میرے تے بچے ماشاءاللہ جوان نیں، ہور 2-4 سالاں نوں میرے جڈے ہو جان گے تے پئے کمان گے، میرا تے گزارا چلدا پیا۔ تے میں انج کرنا کہ کوئی پنج کو بوریاں اپنے بول توں پا کے نا تے اوہدے بول تے سٹ آنا۔ اوہنے جناب کیتا، اوہنے اٹھیا راتیں، اوہنے پنج کو بوریاں اپنے بول توں بھریاں تے نکے دے بول تے جا کے سٹ آیا۔ ہن نکے دے ذہن چ وی گل آئی کہ یار، اوہ میرا وڈا بھرا آیا، اوہدے بچے نیں، پڑھدے پئے نیں سکولاں وچ، ہور خرچے نیں، تے اسیں دو جی آں، ساڈا تے گزارا ہو ہی جانا، تھوڑی کنک ہوئی یا بہتی کی، ساڈا تے گزارا ہو ہی جانا، دو جی آں، اوہ جی واہوا نیں۔ تے میں پنج کو بوریاں اپنے بول توں بھر کے تے وڈے بھرا دے بول تے سٹ آنا۔ اوہ جناب اٹھیا، اوہنے وی پنج بوریاں بھریاں اپنے بول توں تے وڈے بھرا دے بول تے سٹ آیا۔ اوہ سویرے اٹھے جناب، دیکھیا تے دوناں دے بول برابر، اوہدیاں وی بوریاں پوریاں، اوہدیاں وی بوریاں پوریاں۔ چلو خیر، رات پئی، راتیں فیر وڈے نے اوہی کم کیتا تے نکے نے وی اوہی کم کیتا۔ اوہ دیہاڑے کوئی 2 وجے نوں انج لنگھے نا، تے اودھروں وڈا بھرا پنج بوریاں، مطلب بوری بھر کے مونڈھے تے چک کے تے نکے ول لے کے جا رہیا سی، تے نکا بھر کے بوری تے لے کے تے وڈے ول جا رہیا تے راہ چ دوناں دا ٹکرا ہو گیا۔ اوہنے کہیا ویرا، نکے نے کہیا وڈے نوں، ویرا توں کدھر ایس ٹائم بوری چکی دی؟ اوہنے کہیا، یار میرے ذہن چ تے ایہہ گل سی کہ میرا بھرا وچارا چھوٹا اے، میرے پتراں بجا اے، تے میرے تے پتر وی جوان، ہور 2-4 سالاں نوں میرے جیہڑے نیں اوہ اینے نیں کمان لگ پئے، میرا تے خرچہ ریڑھ جانا اے۔ تے میں سوچیا میرا نکا بھرا آیا تے میں کوئی پنج کو بوریاں کنک دیاں اودھر سٹ آنا۔ تے نکے نے آکھیا، اچھا۔ اوہنے آکھیا، توں جا میری چھڈ، میری تے آ، میں تینوں گل دسی، توں کدھر؟ اوہنے کہیا، یار جو توں گل دسی آ، اوہی اوس میرے ذہن چ گل سی۔ میں سوچیا چل میرا وڈا بھرا آیا تے اوہدی اولاد جوان آ، پڑھدے پئے نیں، خرچہ اوہدا بہتا اے، اسیں دو جی آں تے ساڈا خرچہ تھوڑا اے، تے میں پنج بھر کے اوہدے بول تے سٹ آنا۔ اوہ جناب اوہناں نے کہیا جی ایہہ ہوندی آ بھرا گیری، ایہہ ہوندی آ بھائی چارہ۔ آہ پرانے دوراں دے وچ اک دوئے دے بھراواں دا، بھرا بھراواں دے احساس کردے ہن۔ اوہ میاں محمد بخش نے کی خوب کلام لکھیا تے ویر ویراں دے دردی ہوندے تے ویر ویراں دیاں باہواں، پیو سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ کیا بات ہے، کیا بات ہے میاں محمد بخش دی، کہ بہت زبردست کلام لکھ چھڈیا کہ سانوں چاہیدا ہے جے کسے دا کوئی بھرا کوئی ماڑا ہے، غریب ہے، جیہدے کول کوئی دولت ہے، اوہ نکے دا احساس کرے۔ رشتے کاہدے ناں دے نیں؟ رشتے بھرا گیری، رشتے کاہدے نیں؟ ایہہ رشتے احساس دے نیں۔ احساس کرو اک دوئے دا، اپنے بھراواں دا۔ ایہہ دنیا تے اسیں سارے بھرا بھرا ای آں، ٹھیک اے۔ ایہہ نئیں کہ جیہڑا ماں دے ڈھڈ دا جمے دا اوہی بھرا آ۔ ایہہ کل کائنات دنیا تے جنے نیں، اوہ سارے اسیں بھین بھرا آں۔ اگر اسیں اک دوئے دا احساس کریے، اپنے ہمسایاں دا، اپنے بھراواں دا، عزیز و اقارباں دا اسیں احساس کریے، تے میں نا آپس چ ساڈا پیار، خلوص، محبت ودھے، نہ کہ گھٹے۔ تے اج اوہ دور اے کہ بھرا بھرا نوں نئیں ویکھ سکھاندا، رشتے دار رشتے دار ویکھ نئیں سکھاندا، ہمسایا کتے چھڈیا، شریکا شریکا۔ کاہدا شریکا یار؟ شریکا کوئی نئیں، سارے تہاڈے بھین بھرا نیں، سارے بھرا نیں۔ سانوں چاہیدا اے کہ ساڈا جیہڑا کوئی بھرا صاحب استطاعت نئیں اے، کوئی ماڑا غریب اے، اوہدا احساس کرنا، اوہدے خوشی غمی چ اوہدا برابر دا شریک ہونا، اوہدا ٹائم پاس کروانا۔ تے گل سنان دا مقصد ایہہ اے کہ پرانے دور جیہڑے سن، اوہناں وچ احساس سی، چاہت سی، خلوص سی۔ تے اج والا دور تہاڈے اکھاں دے سامنے اے، ٹھیک اے۔ تے اگر ویڈیو چنگی لگی اے، کمنٹ سیکشن چ اپنی رائے ضرور اظہار کریو۔ بندہ ناچیز اشفاق احمد دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ اللہ پاک تہاڈے ساریاں تے اپنا کرم فرمائے، فضل فرمائے، رحمت فرمائے۔ اللہ پاک تہانوں دنیا آخرت دے تمام خوشیاں اور کامیابیاں نصیب عطا فرمائے۔ ایہدے نال ہی بندہ ناچیز اشفاق احمد دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھیو، دعاواں یاد رکھیو۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔